آجو، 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 آجو۔ پری گلابو، چلو۔ چلو جی پری بچہ۔ چلو، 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 چلو۔ چلو، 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 چلو۔ آجا ارجن۔ ارجن، آجا، آجا، آجا۔ تے ڈاکٹر صاحب، ایہہ کیہڑی ٹیوب آ ایہہ؟ ایہہ پرسا ٹیوب آ بھائی۔ ہاں، ایہناں دے ایہنوں درد ہوؤگی کہ نہیں؟ چنگی بھلی۔ ہائے ہائے، درد یار وچاری نوں۔ پری، چاچا ہتھ پھیری جا، ایہناں دے ہتھ پھیری جا۔ نی میری سوہنی سوہنی پری نی اڈدی جاوے نی پری۔ ہاں، ایداں پیار کریے نا، لاڈیاں کر ایہناں۔ گرمی ہوئی جاندی آ دوستو، ودھی جاندی آ۔ آج مقابلے ہو جاتے ہیں۔ آج اسی مقابلے چاچے دے تے ملے۔ ہاں، فارم چ کون چمکاؤنا چاچا عارف آپاں آپ۔ یا اللہ۔ السلام علیکم دوستو، امید کردا تسی سارے ٹھیک ہون گے تے تسی جڑ گئے ناصر ڈھلوں بھائی دے ولاگ دے نال، تے امید کردا تسی سارے ٹھیک ہون گے۔ تے رب دا ناں لے کے آپاں اج دا ولاگ وی کر دتا سٹارٹ۔ تے اج دا جیہڑا ولاگ ہونا آ، اوہ آپاں کر دتا پری، گلابو تے ارجن دے نام۔ اوہناں نوں آپاں لے کے آئے آں اج باہر گھمن پھرن، تے نالے میں کہیا ولاگ سٹارٹ کردے آں تے نالے اوہناں نوں سیر کراؤندے آں تے اوہناں نوں اپنا نالے تہانوں وی دکھاؤندے آں اپنے ارجن، پری تے گلابو ماشاءاللہ کنے خوش آ باہر سیر کر کے۔ تے آجو فیر دوستو چلیے۔ ایہناں دی لگن لگی آ جی ہن ریس۔ ایہہ ڈیلی ایہناں دی ریس ہویا کرنی آ۔ پری تے گلابو دی ریس۔ ایہہ پری ودھ جانا میری۔ اک منٹ، ایہنوں پھڑ کے رکھیں وسیم، ایہنوں اک منٹ، ایہناں دیاں رسیاں جیہڑیاں نا، اوہ پیراں چ نہ پھسن، اس کر کے چھوٹیاں۔ اس کر کے کہ ارجن وا تیز۔ پری، پری، اک منٹ کھلو جا، پری۔ پری، پری، اک منٹ کھلو جا۔ ماسی آ، اوکے، اک منٹ کھلو جا۔ اوہدی وی رسی چھوٹی کر دے۔ چلو آجو، پری، پری، پری۔ ارجن، ارجن، ارجن۔ چلو، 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 ایدھر نوں، ایدھر نوں، ایدھر نوں، ایدھر نوں۔ او ایدھر جانا پنڈ آ۔ شیرو لے کے آ ایہناں نوں۔ آجو، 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 آجو۔ پری، گلابو، چلو۔ چلو جی پری بچہ۔ چلو، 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 چلو۔ چلو، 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 چلو۔ آجا ارجن۔ ارجن، آجا، آجا، آجا۔ لو جی اپنا، لو جی پری، گلابو، ارجن اپنے ماشاءاللہ خوش ہو گئے باہر سیر کر کے۔ ایداں ایہناں نوں سیر کرایا کراں گے تے ایہہ وی خوش تے آپاں وی خوش۔ تے اج جداں کہ تہانوں پتا اج فرائیڈے آ تے اودھر مولوی صاحب نے چپ نہیں کرنا، تاں کر کے اسی اوہ اوتھوں ولاگ جا کے سٹارٹ کیتا جی باہر اج۔ تے اوہ ارجن کتھے گیا؟ ارجن اودھر ہی ہے۔ ارجن اوہ کھڑا، اوہنوں وی لیا کے ایتھے بنھ۔ چل بئی شیرو، چلیے ہن اودھر اپنے کبوتر تے دوجے دیکھیے مور تے بطخاں دی وی سیوا کریے۔ تے ایدھر اپنا قاری صاحب اپنا گیلنا چک کے، کدھر قاری صاحب؟ پانی لین چلا بھائی۔ پانی مک گیا؟ آہو۔ چلو قاری صاحب، پہلے آپاں کبوتراں نوں دانا پانی پا دئیے۔ ہاں جی۔ پا کے تے فیر آپاں چلیے پانی لین، ٹھیک آ؟ پانی لین چلیے۔ چلو جی، اج اودھر سیل لگ گئی آ۔ حاسداں دے حسد کولوں، ظالماں دے ظلم کولوں، شریراں دے شر کولوں، آفات و بلیات کولوں محفوظ فرمائے۔ انہاں دے مال جان اندر، کاروبار اندر دن دگنا رات چگنی ترقی عطا فرمائے۔ اللہ تعالیٰ انہاں دے صحت مقام فضل و کرم فرماوے، رحمتاں دا نزول فرماوے، برکات عطا فرمائے۔ اللہ تعالیٰ حاسداں دے حسد کولوں، ظالماں دے ظلم کولوں محفوظ فرمائے۔ لوڑاں حاسداں دے حسد کولوں، ظالماں دے ظلم کولوں، شریراں دے شر کولوں، آفات و بلیات کولوں محفوظ فرمائے۔ اللہ تعالیٰ انہاں دے گھر وچ فرمائے۔ اللہ تعالیٰ انہاں دے چلو، چلو، قاری صاحب رکھو ددھ اندر تے کیناں رکھیے گڈی دے وچ تے چلیے آپاں، ہیں۔ بھا جی، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ Good morning. چلو جی، ایدھر اپنا بھائی والی گڈی دے وچ رکھیے آپاں کیناں تے پانی لے آئیے اپنا۔ چلو جی، چلو جی، قاری صاحب چلیے۔ ہاں جی۔ اگے بہنا کہ پچھے؟ چاچا، توں جانا؟ چلو ٹھیک ہو گیا، آ جاؤ فیر بیٹھو۔ آ جا چاچا۔ او قاری صاحب، آہ بکریاں اپنیاں کدھر آ گئیاں؟ باہر ہی آئیاں بھائی۔ او اترو، اترو، ایہناں نوں واڑو یار اندر۔ ایہناں نوں واڑو، واڑو، واڑو اندر ایہناں نوں۔ اودھر بھیجو، ایہہ کدھر آ گئیاں؟ بوہا کتے کھلا تے نئیں رہ گیا؟ دڑاؤ، دڑاؤ ایہناں نوں۔ کتے بوہا کھلا رہ گیا لگدا، ایدھر نوں آ گئیاں نا۔ شرارتی آ بکریاں نا۔ تے ایدھر آ گیا اپنے دلہے بیلی دا گھر۔ موٹو، کی حال اے؟ ٹھیک جے؟ دلہا کتھے؟ اوہنوں کہہ آیا، سدھو آیا، کہندا پانی لین چلیے۔ ہاں، جا میرا پت نوں بھیج۔ او آ گیا جی دلہا۔ او کی حال اے دلہے، ٹھیک جے؟ سنا، چلیے پانی لین؟ میں کہیا دلہا جایا نئیں، میں ہی لے کے آؤندا بھائی گھروں۔ کھل گیا؟ چلو جی، ایدھر بیلی اپنا دلہا وی آ گیا نال اپنے۔ چلیے فیر؟ چلو جی۔ میں دھو لیا دلہے، اچھا۔ او کی حال جے عاصم تیرا؟ ٹھیک آ؟ کدھر چلاں؟ ہاں، گڈی کتھوں آ گئی؟ کیہدی آ گڈی ایہہ؟ دس تے کیہدی گڈی آ؟ بھاجی دی۔ ہیں؟ بھاجی دی۔ توں کی سمجھیا کہ بھاجی آ گیا؟ ہے نا؟ کدھر چلا پارٹی لے کے؟ بھاجی تسیں چھڈ کے آئے سی نا؟ ہاں۔ تے گڈی ایتھے بھاجی دی؟ گڈی ایتھے اپنے کول۔ بس ٹھیک۔ تے ہن کدھروں آیا توں؟ میں قاری صاحب نوں ددھ دے کے۔ اچھا۔ تے تسیں کدھر آئے جی بھائی؟ اسیں پانی لین آئے سی۔ پانی؟ بھر لیا سی، ہن چلے آں۔ چلے؟ ہاں، چل آ تینوں بہہ جا، تینوں میں گھر لاہ دینا۔ میں اودھر آ دے آواں باہر۔ کتھے؟ ہاں، نال۔ چل دے کے آ جا، فیر میں تینوں گھر لاہ دینا۔ دوڑ کے آ۔ میں گڈی ویکھ کے گیا نا۔ دوڑ کے، دوڑ کے۔ چل وے چل دلہیا، لاہ دے، لاہ دے، لاہ دے، منٹ مار۔ عاصم کہندا میں گھر نئیں جانا، میں نال ہی جانا اے۔ کی حال چال اے استاد جی، ٹھیک ٹھاک جے؟ لے لیا ددھ؟ چلو ٹھیک اے، ٹھیک اے۔ لکھ لیا کاپی تے کہ نئیں؟ کاپی تے۔ چل چل دلہیا، آ جا، آ جا، ڈالر چکیے آپاں، ہیں۔ چل بئی چل۔ اوہ توں شروع کردے آں۔ اج مولوی صاحب نے کرنا نئیں چپ، اسیں تاں کم فیر اپنا کرنا ہی کرنا۔ چل بئی چل دلہیا، ہن ایدھر والے باڑے دی وی کریے صفائی تے فیر آپاں چلیے پٹھیاں نوں، ہیں۔ ایدھر وڈھے جا رہے پٹھے تے ایدھر دلہا صاحب پتا نئیں کی کری جا رہیا۔ دلہا جی، کی کر رہے او؟ کارٹون، کارٹون، کارٹون اے۔ ایتھے پٹھے وڈھن آیا کہ کارٹون دیکھن آیا؟ کارٹون دیکھن آیا بھائی، دلہا کہندا کارٹون دیکھن آیا۔ تے ایدھر اپنا وسیم چاچا پٹھے وڈھی جا رہیا اے تے دلہا صاحب بھائی اپنا پوری مستی دے وچ لمے پئے آ۔ چلو آؤ توں دلہا جی، پٹھے لد لئیے ہن، بہت ٹائم ہو گیا۔ ہاں؟ چاچا پشپا آیا۔ چاچا پشپا آیا۔ چاچا تیرے توں وڈا، چاچا عارف کہیا کر۔ توں کہہ چاچا عارف۔ چاچا عارف آیا۔ ہاں، چلو اٹھ موٹیا، پٹھے لدیے۔ وڈھ لو، وڈھ لو جی۔ بلے ہن سستی پے گئی، ہن نال ای موبائل بند ہو گیا تے موبائل گھٹ چلایا کر، ہاں۔ چلو، چلو وسیمو، چلیے فیر۔ چلو، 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 پہنچو، پہنچو۔ یارا دلیا، موٹر سائیکل نوں کک مار، چلیے۔ تے لو جی، ایدھر اپنا ڈاکٹر فیصل، اک ڈاکٹر ہور آ، چک لیا تے پچھدے آں کی گل اے فیصل جی اج؟ اج میں کہیا اپنیاں جیہڑیاں وچھیاں نا، ہاں۔ ایہناں دے سم ڈِم دئیے۔ اچھا۔ کہ ڈِم دئیے، گھونیاں کر دئیے۔ ہاں۔ سنگ نہ ہون گے، گھونیاں رہن گیاں۔ اچھا۔ ایہنوں زیادہ ٹائم دے وا، ایہدے نا، ایہنوں الیکٹرک دی ہارن نال کرنا پینا۔ ہاں۔ جیہڑیاں ہور نیں، اوہ ٹیون نہیں ہو جاندیاں۔ ہاں۔ تے اوہ نال ایہہ قابو کر سکدے جے تے فیر پھڑ لیو، تے 2-4 منٹ دے تے ہو جانا۔ بے ہوشی والی جے آپاں دوائی دے دئیے۔ اوہ اوہدے واسطے فیر ایہناں کول 2 گھنٹے واسطے نا بے ہوش۔ نہیں، نہیں، اسیں پھڑ لواں گے۔ پھڑ لو۔ پھڑ لواں گے، آہو، رہن دے، بے ہوش نوں رہن دے یار۔ اس ویلے ٹیوب جیہڑی نا، ہاں۔ ہو جانی۔ نہیں، اسیں پھڑ لاں، سانوں بے ہوش نہیں پا رہے۔ ہاں۔ ساڈے ورگے دل نوں ایں ہونی پری تے گلابو ساڈی۔ ماڑی جیہی اک رسی پھڑ لیو۔ اوہ تے گل تیری ٹھیک آ۔ اوویں بھاویں بے ہوشی چ کم ٹھیک ہو جائے، تیری بونا بے ہوش ہو گئیاں۔ نہیں، نہیں یار۔ آہ مڑ کے ساڈی پری وی جاندی رہے تے گلابو وی۔ کتے نہیں جاندی، اللہ پاک ایہناں دی زندگی کرے۔ اللہ پھر تو دے شکر منگے۔ پڑھو۔ پری۔ چاچا جی آؤ۔ ایہنوں اراں کر کے نا، ایہدیاں اگلیاں پچھلیاں لتاں بنھ لو، تہانوں پھڑنی آسان ہوؤگی، قابو کرنی آسان۔ ہلو، دو رسیاں۔ منگا اک۔ اے چاچا جی۔ ایہدیاں اگلیاں نال ایہدیاں بنھنیاں۔ جی۔ ایدھر ڈاکٹر صاحب نے اپنا سامان سمون ریڈی کر رہے آ تے اللہ پاک خیر کرے۔ ایہہ دھیان نال۔ الیکٹرانک نہیں گا جیہڑا؟ اوہدے وی تاں ڈِم دیندے آ۔ نہیں، ایہناں نے کر کے بعد اودوں کر دینا۔ چل پیار نال۔ ارجن دے ہاں رکھنا اے۔ نہیں، نہیں، ویچنا نہیں۔ ایتھے دوسرا ایہدے نال دا بیلی وی جیہڑا چل گیا۔ ارجن۔ اے کرن، ایہہ ارجن آ۔ ایہہ ارجن آ جی، کرن چل گیا۔ پری دے سنگاں دا ہون لگا جی ٹریٹمنٹ۔ ڈِمن لگے۔ اللہ پاک خیر کرے۔ ایہہ کرنے پیندے ہوندے آ فیصل؟ ہاں۔ کئی قدرتی گھوڈیاں ہوندیاں، کئیاں دے کرنے پیندے آ۔ ایویں آ ویسے؟ تھوڑیاں ہوندیاں۔ قدرتی بہت گھٹ ہوندیاں گھوڈیاں۔ کرنے پیندے۔ جیہڑیاں قدرتی گھوڈیاں ہوندیاں نا، اوہناں دے ایویں نا، اتے وال ای وال ہوندے آ۔ تے اتے نہیں ہوندے سنگ۔ جیویں اوہ گاں نا، اوہ وی ڈِمی اے، گھوڈی کیتی اے۔ آہ جیہڑی سامنے بیٹھی آ۔ تے ڈاکٹر صاحب، ایہہ کیہڑی ٹیوب آ ایہہ؟ ایہہ پرسا ٹیوب آ بھائی۔ ہاں، ایہناں دے ایہنوں درد ہوؤگی کہ نہیں؟ چنگی بھلی۔ ہائے ہائے، درد یار وچاری نوں۔ پری، چاچا ہتھ پھیری جا، ایہناں دے ہتھ پھیری جا۔ نی میری سوہنی سوہنی پری نی اڈدی جاوے نی پری۔ ہاں، ایداں پیار کریے نا، لاڈیاں کر ایہناں۔ ایدھر پری دے ہو رہیا جی سنگ ریموو۔ تے وچاری نوں تکلیف وی ہو رہی آ، لیکن اللہ پاک خیر کرے۔ لو جی، ہو گیا۔ ایہہ اپنے ڈاکٹر صاحب بڑے پیار دے نال کم کر رہے آ۔ چل پری چل۔ بس، بس میرا پت، بس۔ میرے نال کبڈی کھیڈدا ہوندا سی۔ ہاں۔ نہ میں کھیڈی، نہ ایہنے کھیڈی۔ چلو، اوہ قسمت دی گل ہوندی اے نا یار۔ فیر رب نے ڈیوٹی ایدھر لائی ہوئی سی تے ایدھر رب نے ڈیوٹی لا تی۔ تیری لائی سی مال ڈنگر تے، تیری دیکھ لا لا تی۔ مال ڈنگر رکھ لیا، اوہناں دی سیوا۔ سال ڈیڑھ کھیڈ کے فیر لاہور چل گیا سی چھڈ کے۔ تے ڈاکٹر صاحب دی رب نے سیوا ایتھے کر اپنا ڈیوٹی لا تی کہ مال ڈنگر جیہڑا کوئی بیمار اے، ایہناں دی اپنا تسیں دیکھ بھال کرنی۔ پر ایہنوں ہن تکلیف آؤندی نا تد کر کے۔ پر ایہہ تیرا ہی فائدہ اے، بھلا رکھیے۔ کوڈی ہو جائیں گی، کوڈی۔ سوہنی لگیں گی فیر، سویر نوں آپاں دونے سیر تے جایا کراں گے۔ بس، بس پری، بس، بس۔ پریے نہ تنگ نہ کر۔ بس تھوڑا ہن کم رہ گیا، ٹریٹمنٹ تیرا ہو گیا، ہن واری گلابو دی آؤنی اے۔ چاچا عارف، کی گل ہو گئی؟ اوہ لت ماری ایس۔ آ کوئی نئیں، اپنی پری آ کرم والی، کوئی نئیں، خیر آ، اینی کو برداشت کر لے پری۔ ودھ جاوے تے آہندے خیر۔ میں ایتھے ٹریا بساں۔ اوئے ہن اللہ واسطے کوئی شے ہور لا ایہدے اُتے۔ کمال ڈاکٹر صاحب۔ ایہہ گھنٹے گھنٹے، ڈیڑھ ڈیڑھ بعد لائی جاندی سپرے۔ ٹھیک اے مار؟ ٹھیک ہو گیا جی۔ ٹھیک اے جی۔ تینوں نہ گھوٹا کرا دئیے۔ ایہدا منہ اگوں، میں تاں آکھیا بئی رتا کرواوی، ایہدی شادی ہون والی۔ کھول ایہنوں، کھول دے۔ اتلی اتلی نا چمڑی لوا لویے ایہنوں ٹیوب نال۔ اوہ بڑا خوبصورت آ یار چاچا وسیم۔ ماشاءاللہ۔ میں کدوں پیا نا؟ آ میری تے شادی ہونی ہوندی تے میں لوا لینا اتوں کالا رنگ، جیویں آہ وچھی دے سنگاں دے لچھن۔ لو جی، اپنا نا پری تے گلابو دے سنگ ہو گئے ماشاءاللہ بھوڈے، تے اللہ پاک ایہناں دی خیر کرے۔ ہن ایہناں دے اپنا سپرے سپرو لاؤندے رہیا کراں گے، ٹھیک آ نا؟ ٹھیک آ۔ جدوں آ مجھ دے لاؤنے نا سنگاں دے سپرے، اودوں ایہناں دے وی اوہ لا دیا کرنی آ۔ تے بھائی ویسے اوہ اپنا ٹیکا لا دیو اوہناں دا کوئی چچڑاں دا۔ لا دیندے آں۔ اوہناں چچڑ مر جاؤگا کہ نئیں؟ چچڑ، پیٹ دے کیڑے۔ چچڑ وی ختم ہو جان گے، پیٹ دے کیڑے وی کافی حد تک، تے جیہڑے زخم آ، اوہ ایہناں دے جلدی خشک ہو جان گے، اچھے ہو جان گے۔ چلو جی، ٹھیک ہو گیا جی، اللہ پاک خیر کرے۔ ایہہ ٹیکا ہے کیہڑا اوداں؟ آئیورمیکٹن جی، پیٹ دے کیڑے، چچڑ، جوواں، لیکاں تے زخم چھیتی خشک۔ تے ایہدے پئیاں یار، ایہدے۔ میریاں اوکھیاں نکلدیاں۔ وسیم، پھڑ بھائی۔ گھن رکھاں جی؟ پری۔ آ جانا ٹھا ہوئی۔ چل بئی چاچا عارف تے وسیم۔ ہاں جی۔ ہن ناشتہ نوشتہ آپاں کر لیا آ۔ ہاں جی۔ تے آپاں اج کرنی آ اپنے سارے فارم دی صفائی۔ ٹھیک آ نا دوستو؟ پہلے آپاں کردے آں چاچا جی کھڈیاں دی صفائی۔ اوتھوں جھاڑو پھڑ لیاؤ تے صفائی کریے فیر، ہیں۔ اپنے جیہڑے پرندے آ نا، ایہناں دا گھر وی اج آپاں چمکا دئیے، ہیں۔ ٹھیک آ نا چاچا جی؟ چل وی وسیم، اپنا جیہڑا پہلے چوچیاں والا کھڈا نا، ایہدی اندروں کر صفائی۔ پتہ لگ جاوے ایہناں نوں کہ وسیم نے ساڈے گھر دی صفائی کیتی اے، دعاواں دین گے آپاں نوں فیر، ٹھیک آ؟ اوہ نئیں، بھونڈیاں دا کھکڑ ہے نئیں اُپر۔ نہ لگا ہووے۔ اچھا، میں پتہ نئیں کہندا کہ بھونڈ نہ لگے ہون۔ نئیں، نئیں، جاڑ ہوندا نا۔ ہاں۔ ہوندا جاڑ۔ آہ کڈھ لئیں اوہ وی، اُتے وی مار دئیں جھاڑو، تھلے وی، ہاں۔ ٹھیک۔ تے ایدھر اپنے قاری صاحب وی مورنی والے کمرے چ وڑ گئے آ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، مورنی نے وی دو آنڈے دتے، ہیں۔ ہاں جی۔ دھیان نال آنڈیاں نوں قاری صاحب، آلے دوالے بس کر دیو صاف۔ ایہناں دے گھر اج چمکا دئیے، ہیں۔ باہر ای رہو، باہر ای رہو، صفائی ہوندا ای آ اندر۔ اندر نہ لے جایو، باہر ای رہو۔ اودھر اپنا چاچا عارف وی صفائی کری جا رہیا۔ اج انشاءاللہ اسیں اپنا جیہڑا فارم آ نا، سارے دی صفائی کر دینی آ، چمکا دینا اپنا فارم۔ چل چل وسیم، اوہناں دے کھڈیاں دے باہر رکھ دے، گرمی تینوں پتہ بڑی آ۔ ایہناں دے کھڈیاں دے باہر پانی رکھ دے۔ چوچے اپنا کبوتر آپے ای آ کے پیندے رہوگے۔ اوہ اوتھے رکھ دے اودھر۔ اوہ دوجا وی لیا چک کے۔ ٹائم نال اپنا نا کم ختم کریے چاچا عارف جی، ہیں۔ ایتھوں ٹرالی بھر کے ایہنوں باہر ای سٹاں گے۔ ہاں جی۔ ایتھے رکھ دے، ایتھے ای۔ ایتھے پی جاؤگے چھاں اگے ای۔ لو جی، ایدھر اپنا کبوتراں دا دانا پانی آپاں رکھ دتا، کیونکہ گرمی بڑی آ تے سکون نال اپنا پانی دی پیاس لگی، پانی پی جاؤگے، دانا تے دانا کھائی جاؤگے۔ ہاں ضرور، سنا۔ ایتھوں اکٹھا کر لئیے۔ آ جی بھا جی، کوئی مار کے۔ گرمی ہوئی جاندی آ دوستو، ودھی جاندی آ۔ ایہدا اپر تے بھائی میں چکنا اے، مطلب۔ اچھا، ٹھیک۔ دیاں پتیاں لے دی، اوئے اندر بیمار پئیاں، باقی بنو متا ڈھولے دی۔ کوئی وسدے پارا تے تیریاں مرضاں، اسی کداں نی بیمار تے۔ آج مقابلے ہو جاتے ہیں۔ اسی مقابلے چاچے دے تے ملے۔ ہاں، فارم چ کون چمکاؤنا چاچا عارف آپاں۔ یا اللہ۔ چل وی چاچا عارف، آ چکیے یار۔ ایہنوں وی کندھ نال لائیے۔ ایہنوں اوہ پرے کندھ نال لاؤنا۔ پورا زور لوائیں۔ اوکھی بھر جی۔ ہاں ماما، لگن لگا سی، پھرن لگا سی۔ بچ گیا جی، پھالو جی۔ بچ گیا۔ کی حال اے؟ پرے چاچا، پرے، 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 اوہ پرے سٹنا، پرے، پرے، پرے۔ اوہ پرے سٹنا، پرے کندھ نال۔ چل، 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 چل۔ دھیان نال، دھیان نال۔ چل۔ اوئے آرام نال اے۔ اوہنوں دس تے سہی ماما، سٹن لگا۔ چل۔ ایویں بندہ مستریاں نال کم کردا۔ کر صاحب، جیہڑیاں دیگاں والیاں اٹاں نا، ایہہ وی چک کے اودھر ای لائیے یار، ہیں؟ اکٹھیاں چک لو گے؟ اے پتہ لگ جاوے فیر۔ ایہہ سارا ای صفائی کریے یار، ایتھوں اپنا نا کلیئر کر لئیے۔ لو جی، میں کہیا ہن صفائی ہو گئی سی، پانی تے رونگدا ای اے۔ ایہہ اپنا فارم جیہڑا نا اج چمکا دتا میں، قاری صاحب، چاچے عارف تے وسیم نے رل کے نا۔ ہے تے دھپ آ، لیکن فیر جیہڑی جگہ تے رہندا ہووے نا انسان، اوہنوں میں کہندا صاف ستھرا رکھنا چاہیدا اے۔ تے کوئی آ گیا نا کہوے کہ واقعی کوئی فارم کسے نے بنایا۔ تے بھائی ناصر تہانوں پتہ جداں کہ باہر آ، تے بھائی دے مگروں وی فیر کوئی آوے وی اے نا، اوہ کہوے کہ واقعی پچھوں بھائی تہاڈا فارم اے نا، ساڈے بندیاں نے سانبھیا پورا اے۔ اس کر کے آپاں صفائی، آہ دیکھو اپنا نا صاف ستھرا ماحول ہو گیا۔ اندر ہو گیا نا کسے کمرہ۔ اوہ پکھا چلانا سی یار، پکھا چلانا سی اندر۔ اج سارا مسئلہ لشکارے مارے آ۔ بھنڈی دا لشکارا، میری بھنڈی دا لشکارا۔ پٹھے سدھے ای چاچا بول گاؤندا رہنا تے۔ ہیں؟ ایہہ پٹھے سدھیاں ای گلاں گانے بناؤندا۔ ایہہ میڈم دا اے گانا۔ چل، چل، دنیا، نیا، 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 چل، چل۔ چلو، جھوٹیاں دا ہو گیا نہاؤن the time. چلو بھئی، نہا کے فیر ایہناں دے لاواں گے تیل، ایہناں نوں چمکاواں گے۔ نال نال چاچا وی نہائی آ۔ کن چ پانی پے گیا۔ ایتھے مار۔ برابر آ نا لگن تے دے۔ چل چل دولیا، چک چک۔ تے ایدھر اپنا چاچا کھرلیاں وی صاف کری جا رہیا نالو نال ای۔ تے اوتھوں توڑی لیائیے چاچا جی فیر، ہیں؟ جی۔ پانی اپنا ہو جاندا جھوٹیاں وچ۔ شرارتاں بہت کردیاں نا، پیر وچ رکھ لیندیاں، چڑھ جاندیاں اپر۔ مینوں آہ ہن ساریاں سامنے دل صاف کرنا۔ ہاں، شرارتی بہت آ نا، کدی بال کھول لوگیاں، کدی وچ پیر رکھ لوگیاں۔ چاچا تینوں تنگ بڑیاں کردیاں نا۔ میں 1 وجے تک راتی ایہناں دا شاور بند کردا۔ ادھر دولا وی اپنا صاف کری جا رہیا۔ دولا اپنا بیلی آ تے اپنے نال پوری ہیلپ کراؤندا رہندا۔ اللہ پاک ایہدی زندگی کرے تے ایہدے چنگے نصیب کرے اللہ پاک۔ کی گلاں کردا رہندا منہ چ، ہیں؟ دراصل ساری دیہاڑی کم کر کر کے نا بندہ ویسے ای چاچا سن ایہدا، ہیں؟ او میں ادھر کردا واں۔ جھوٹیاں نال وی گلاں کردا رہندا میڑ میڑ میڑ۔ اگے وی میں تینوں غور کیتی کہ گل کی کرن ڈیا۔ ہو جا۔ تے ایدھر اپنا بھائی عمران آیا، تسیں اکثر دیکھیا ہونا یوگنڈا والے آ۔ کیہڑی کنٹری چوں آئے آ؟ یوگنڈا۔ یوگنڈا چوں آئے آ۔ آیو، اپنا مال ڈنگر چیک کرائیے تہانوں، وی چیک تے کرو۔ نہیں نہیں، مال ڈنگر چنگا۔ ہیں؟ ماشاءاللہ چنگیاں جھوٹیاں سانبھیاں۔ ماشاءاللہ، اللہ پاک ایہناں نوں بری نظر توں بچاوے جی۔ ہیں؟ آ لیلا ایدھر آ، بھائی عمران آیا، اراں آ۔ ارے آ، ایہنوں ہگ کر۔ کی کرے؟ مطلب جپھی پا۔ ہیں؟ اے مندری، مندری نوں ملاؤندا تینوں بھائی عمران۔ آ جا، آ جا مندری، ایدھر آ، کتھے لکی آ؟ مندری آ کھلوتی تے کھاون دے خاطر۔ اوہنوں بھکھ لگی آ۔ چلو بھئی، سارے پائیے، ہاں۔ اوہ ایدھر کر دو، لیا ایدھر۔ چلو بورا لیا، لیاؤ چک بورا۔ پلی آ گئی۔ پلی آ گئی۔ ہاں، پھڑ۔ سائیڈ میچ نہیں آ رہا۔ کیہڑا؟ ہاں۔ ایہہ پلی والا؟ ہاں۔ تے تھوڑا کر دیواں؟ ویکھ لے، جنا کو کرنا توں، اونا کو جیہڑا چک سکدا۔ آہ چک لواں؟ بس ٹھیک اے۔ لو جی، دلہا کہندا ایہہ پلی میں چکنی آ۔ آہ لے پھڑ لے۔ ایہنوں اوتھے رکھ نا، اگلا بورا بھردے آں تے اکٹھے ای لے کے جاندے آں۔ چل بئی دلیا، چل، چل۔ چل جا، چل جا دلیا۔ واہ دلیا، اللہ پاک تیری زندگی کرے۔ لو جی، ہن پٹھیاں دا ہو گیا ٹائم تے سائیلج پا تا۔ دلہے نوں یار پٹھے وی پا دے۔ چھوٹی پلی چ اے۔ اک میرا بورا تے اک دلہے دا۔ بورے چ پا لے تھوڑے جیہے۔ بس پا لے تھوڑے جیہے۔ تھوڑے کنے؟ واہوا پا لے۔ واہوا پا، آہ بورا لے جا فیر۔ چلو ادھر۔ چاچا جی، مکس کریو نال نال۔ نکل گیا۔ چل، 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 چل۔ چلو۔ کھول دے، کھول دے چاچا گاواں نوں۔ چل وئی چل دلیا، پانی پلا دے ایہناں نوں۔ آواز کداں مارنی آ؟ چو، چو۔ آپ نہ پین لگ جائیں۔ بس ہو گئی، جا۔ جان دے، جان دے اوہنوں۔ آیا، توں وی پی لیا۔ اوہنے پینا ہلے۔ پی لے فیر۔ پرے بنھی، پرے، پرے۔ چل چاچا، پٹھے چاچا کہندا ریڑھی تے لد لیندے آں، کتھے اک اک بورا لے کے جانا۔ تے بورے چاچے نے اپنا لد لیا۔ چل بئی چل چاچا، دلہا جھوٹے لئی۔ مور، مور تے کچا ای کر۔ چل، اوہ تھلے لاہ جا کے۔ دھیان نال، دھیان نال۔ چاچا کہندا ریڑھی میں ای چکنی، میں کہیا ٹھیک ہو گیا جی۔ آ جا گلابو، آ جا، آ جا، آ جا گلابو، چل، چل۔ چل بھئی گلابو۔ ناں تے آؤن لگ گئیاں ہن چاچا عارف نا۔ ہاں جی۔ سمجھدار ہو گئیاں۔ چل نی گلابو چل۔ اج پتہ لگ جاوے گلابو ددھ پیندی آ، ہیں؟ ساہ وی لے لا، ساہ وی لے لا۔ ہاں، چل چل، ہیگا، ہیگا ہلے۔ تے لو جی، ایدھر اپنا بھائی شفقت وی آ گیا تے ذیشان وی آ گیا۔ کی حال چال اے دوستو؟ ٹھیک ٹھاک بھا جی؟ توں ویلی پھرن دی تے حساب پورا کر رہی اے۔ کون؟ توں ویلی پھرن دی کل۔ ہاں ہاں، تے لا لیا کرو چکر یار تسیں، ہیں۔ اوہ دیکھ۔ اودھر دیکھ لا، استاد دھاراں کڈھ رہیا۔ استاد پوری ہیلپ کراؤندا بھائی۔ لو جی دوستو، اج دا ولاگ کردے آں آپاں ایتھے ای ختم۔ امید کردا تہانوں ولاگ اپنا ودھیا لگا ہونا، تے جے ودھیا لگا ہووے تے لائک کمنٹ کر کے ضرور دسیو۔ تے اج اوداں اپنی ہو گئی آ بس، کیونکہ ساری دیہاڑی اج کیتا آپاں کم۔ کم ایداں کیتا کہ اپنا جیہڑا فارم سی، آپاں سارا ای اج نا چمکا تا۔ پورے فارم دی آپاں کیتی صفائی۔ اس توں بعد اپنیاں جھوٹیاں نوں وی نوایا، نوا کے تیل شیل لایا، اوہناں نوں وی چمکا تا۔ تے باقی امید کردا تہانوں اپنا ولاگ ودھیا لگا ہونا۔ جے ودھیا لگا ہووے تے لائک کمنٹ کر کے ضرور دسیو۔ تے ملدے آں تہانوں اک نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔